اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث طیبہ ترمذی دے اندر بھی یہ حدیث پاک موجود ہے، مشکات شریف دے اندر بھی حدیث پاک ہے۔ عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث طیبہ، حضور دے جناب بڑے وفادار بڑے جناب پیارے صحابی رسول حضرت ابو سعید خدری اور روایت فرمانے نے ارشاد فرمایا کہ اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا الحسن والحسین، فرمایا میرے دونوں صاحبزادے میرے جناب دونوں شہزادے، ایک دا نام حسن تے دوسرے دا نام حسین ہے۔ فرمایا اے حسن تے حسین اتنے فضائل تے با کمال شخصیات نے، فرمایا سیدہ شباب اہل الجنہ، فرمایا اے نہ میرے لاڈلیاں نو اللہ کریم نے اے مرتبہ عطا فرما چھوڑے آئے، فرمایا اے دونوں میرے لاڈلے جنت دے اندر جنتی نوجواناں دے سردار ہون گے۔ اللہ کریم نے کتنا بڑا مرتبہ دے مقام عطا فرمایا، فرمایا جنتی شہزادیاں نے جناب شہزادے جنتی لوگوں نے جناب سردار امام حسن تے امام حسین نے۔ جناب ایک اور حدیث طیبہ آقا کریم علیہ السلام دی ایک اور حدیث مبارکہ مشکات شریف دے اندر حدیث پاک موجود ہے۔ حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ تو منقول عن ابن عمر رضی اللہ تعالی عنہ ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان الحسن والحسین ہما ریحانای من الدنیا۔ اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث طیبہ نقل کرنے والے جناب حضرت فاروق اعظم دے بیٹے حضرت عبداللہ بن عمر نقل فرماندے نے ارشاد فرمایا کہ اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ان الحسن والحسین ہما ریحانای من الدنیا، فرمایا حسن تے حسین اے دونوں جناب اس دنیا کے اندر میرے واسطے پھل گلاب دی حیثیت رکھن والے نے۔ جس طرح جناب ایک گلاب والا پھل ایک خوشبودار پھل دوسرے پھلاں دے نالوں جناب ممتاز ہے، اس تے جناب ایک علیحدگی ہے، ایک جناب حیثیت الگ رکھن والا۔ اللہ دے نبی نے نشان فرمایا جناب اس طرح شہزادے تو سارے بڑے خوبصورت نے، صحابہ تو سارے بڑے خوبصورت نے، اہل بیت ساری بڑی خوبصورت ہے، لیکن انہاں دے اندروں دو شہزادیاں دی تخصیص فرمائی۔ ارشاد فرمایا ان الحسن والحسین ہما ریحانای من الدنیا، فرمایا حسن تے حسین اس دنیا دے اندر میرے پھل نے۔ جس طرح جناب کوئی آدمی پھل دی خوشبو سونگ لے او دی جناب روح نو بھی تسکین پہنچ دی ہے، او دے جسم نو بھی تسکین پہنچ جاندی ہے۔ فرمایا جس وقت میں اپنے انہاں دونوں لاڈلیاں نو دیکھ لینا اس وقت میری روح نو بھی جناب تسکین پہنچ دی ہے، میرے جسم نو بھی تسکین پہنچ جاندی ہے۔ اے لاڈلے ان الحسن والحسین، اقل اصلاۃ اسلام نے بہت سارے مقامات تے امام علی مقام امام حسین دا بھی تذکرہ فرمایا، نال امام حسن دا بھی تذکرہ فرمایا، اور اے بھی ارشاد فرمایا کہ میرے ان دو لاڈلیاں نو ایک نو زہر دے اندر تڑپایا جائے گا اور دوسرے نو کچھ لوگ قتل کر دیں گے، شہید کر دیں گے، اور اس کے باوجود اللہ کے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے بچیاں دے نال اتنی محبت کے باوجود ایک مرتبہ بھی کسی جگہ تے ثابت نہیں ہے کہ رب کائنات کو دعا کی ہو یا اللہ ان آزمائشاں تو میرے نہ بچیاں نو بچا، بلکہ اے دعا کی یا اللہ جڑیاں آزمائشاں آن والیاں نے اس دے اندر میرے بچیاں نو استقامت دا پہاڑ بنا دے۔ یا اللہ انہاں بچیاں نو استقامت تے رکھنا کتے میرے بچے تھڑک نہ جان، میرے بچیاں نو یا اللہ استقامت عطا فرما، انہاں مصیبتوں اور اذیتوں دے اندر صبر عطا فرما۔ اور پھر امام علی مقام نے صبر کر کے دکھلایا۔ آج جناب 9 محرم الحرام، کل والا جو دن آنے والا ہے 10 محرم الحرام،
ان دنوں دے اندر جناب انہاں شہزادیاں دی یزیدی فوجاں دے نال جناب جنگ شروع ہو چکی ہے۔ امام علی مقام امام حسین نے جناب اپنے بڑے صاحبزادے انہوں نے ارشاد فرمایا، حضرت علی اکبر نے ارشاد فرمایا کہ جاؤ خیمیاں تو باہر جا کر کے چکر لگا کے آؤ، کوئی جاسوس سے نہیں آیا، کوئی جناب تکلیف پہنچانے والا نہ آ جائے، کوئی جناب اندرونی طور سے ساڑھے گھر دے اندر گھس کر کے تکلیف نہ پہنچا دے وے۔ حتیٰ کہ امام علی مقام نے اپنے خاندان نبوت کو پہلے بتلایا، آج والا جو آج دی رات جو دن ہے، آج دا جو دن ہے، آج دی جو رات ہے، اس رات کے اندر جناب تسا آپس کے اندر گفتگو نہیں کرنی، آپس کے اندر کوئی مکالمہ نہیں کرنا، اس رات کے اندر تے اس دن کے اندر تواڈے ذمہ دو کم لگائے جا رہے ہیں، انہاں دونوں کماں دے اندر جڑا مرضی کم کردے رہو۔ جی یا حسین فرماؤ کیڑا کم کر سکنے ہیں؟ امام علی مقام امام حسین نے ارشاد فرمایا، اج دا دن اور اج والی رات دے اندر یاد تسا اللہ دے نبی تے درود و سلام بھیجنا ہے یا اللہ کریم دے قرآن دی تلاوت کرنی ہے۔ یہ تو علاوہ اور تیسرا تھوڑا آج دے دن دے اندر کوئی کم نہیں ہے، آج دی رات دے اندر تھوڑا اور کوئی تیسرا کم نہیں ہے۔ فرمایا امام علی مقام نے اپنے بڑے صاحبزادے حضرت علی اکبر جناب 18 سال دا نوجوان ہے اور تشبیہ نبی ہے، صحابہ فرماندے نے جدو ساڈا دل کریا کردا سی اسا اللہ دے نبی دی زیارت کر لئیے حضور دے وصال مبارک تو بعد، فرماندے نے اسا حضرت امام علی مقام امام حسین دے دروازے تے چلے جایا کر دے، جا کر کے دروازہ کٹکھٹان دے، حضرت علی اکبر نو باہر بلا کر کے جدو اسا انہاں دا دیدار کر لیندے سانو ایویں لگدا سی اللہ دے نبی دا دیدار کر کے آئے آ۔ تشبیہ محمد تشبیہ نبی رکھن والے حضرت علی اکبر نے ارشاد فرمایا، جا علی اکبر بیٹا جا خیمیاں تو باہر دیکھ کر کے آ، کوئی تکلیف پہنچان والا تے نہیں آیا، کوئی جاسوس تے آج خیمیاں دے قریب نہیں آ گیا۔ حضرت علی اکبر جناب جس وقت گئے نے رات نو خیمیاں دے باہر چکر لگا رہے نے، ایک آدمی نو دیکھیا چھپ چھپ کر کے خیمیاں دے اندر جناب گلہ پیا سن دے، کن لگا کر کے گلہ سنن والا حضرت علی اکبر نے جناب اس نو گرفتار کر لیا، اس نو پکڑ کر کے امام علی مقام دی خدمت دے اندر پیش کیتا۔ حضرت امام علی مقام امام حسین نے ارشاد فرمایا، بیٹا بتلا کیڑی جگہ تو آیا، کی ارادہ لے کر کے آیا ہے؟ وہ کہنے لگیا، جناب میں بالکل سچ گل تواڈے نال اج کرن والا، میں سامنے یزیدی فوج دے اندروں آیا جڑی جناب تانوں اج ہلاک کرنے واسطے تے تانوں قتل کرنے واسطے شہید کرنے واسطے ساری طاقتاں یکجان ہو چکیاں نے، سارے لوگ جمع ہو چکے نے، میں اس فوج دا اج جاسوس بن کے آیا تاکہ میں آ کر کے خود دیکھ کے جاواں، سن کے جاواں تواڈے خیمیاں دے اندر کی پروگرامات چل رہے نے، تواڈی آپس دے اندر گفتگو کس بات دی ہے، اور جناب کل دی جنگ واسطے تساں تیاریاں کی کردے ہو، تواڈی ہدایات لوگاں نوں کی نے، میں اے ساریاں گلاں سنن واسطے آیا۔ امام علی مقام نے ارشاد فرمایا، بیٹا بتلا پھر انہاں خیمیاں دے اندروں کی گلاں سن کے آیا ہے، کی انہاں دی گفتگو سن کے آیا ہے، کی انہاں دا پروگرام سن کے آیا ہے، کی انہاں دا پروپیگنڈا سن کے آیا ہے، ذرا مینوں بھی دسنا پتہ چل جائے ساڈے خیمیاں دے اندر کی ہون والا ہے، تواڈیاں فوجاں دے اندر کی ہون والا ہے۔ جناب او شہزادہ او جناب ہے تا یزید دا پیروکار، ہے تا جناب مخالف پارٹی دا، لیکن امام علی مقام دے سامنے جس وقت جناب اس بندے نے لب کشائی کرنا شروع کی تھی، اپنے لب کھولنا شروع کیتے، کہنے لگے جناب ساڑیاں فوجہ دے اندر تو بڑے بڑے پروپیگنڈے ہو رہے نے، ساڑیاں فوجہ دے اندر توانو ختم کرنے واسطے بڑے بڑے پروگرامات چل رہے نے، لیکن جو میں تواڈے خیمے دے نال کن لگایا، قسم ہے اس ذات دی جس نے تواڈے نانا نو حق اور سجدہ نبی بنا کر کے بھیجیا، تواڈے انہاں خیمیاں دے اندروں یا تا میں نبی دے درود دی صدا سنیے یا اللہ دے کلام دی آوازہ سنیاں نے، اللہ دے کلام دی آوازہ سنیاں یا نبی علیہ السلام تے درود و سلام دی نظرانے دی آوازہ سنیاں۔ اس تو علاوہ اور میں نے کچھ نہیں ملیا، تواڈے خیمیاں دے اندروں کے کوئی پروگرامات چل رہے ہیں کل دی جنگ واسطے، کل واسطے تواڈا کی پروگرام ہے؟ تواڈا کوئی پروگرام نہیں، صرف ایک کوئی پروگرام ہے، ساڈے نال اللہ تے اللہ دا رسول راضی ہو جائے۔
اس خیمے کے اندر میں صرف یہی کچھ ملے، اس کے علاوہ اور کچھ نہ ملیا۔ آؤ نا جناب تیسری حدیث طیبہ ترمذی شریف کے اندر بھی یہ روایت موجود ہے، مشکات شریف کے اندر بھی اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی صاحب مشکات نے جناب اس روایت نو بیان فرمایا، اور اس روایت نو بیان کرنے والی کوئی عام ہستی نہیں ہے، جناب امام علی اصغر تے حضرت علی اکبر تے دادا سیدنا علی کرم اللہ وجہ شیر خدا خود اس روایت نو بیان فرما رہے ہیں، جس کا راوی اتنا مضبوط ہے، جس کا راوی روایت نو بیان کرنے والا اتنا مضبوط ہے، سیدنا علی کرم اللہ وجہ شیر خدا اہل بیت دے اندر بھی شمار ہے، اصحاب دے اندر بھی شمار ہے، اور آقا کریم علیہ السلام جس جنگ دے اندر چلے جان حضرت علی اس جگہ تے بھی موجود نے، بلکہ ایک جنگ دے اندر اس حد تک ارشاد فرمایا چند دن ٹرائی کرتے رہے جدو جناب فتح حاصل نہ ہوئی، اللہ دے نبی نے ارشاد فرمایا کل میں ایسی آدمی دے ہاتھ دے اندر جھنڈا دے دینا ہے جس دے ہاتھ دے اندر اللہ کریم نے فتح عطا فرمانی ہے۔ بڑے بڑے صحابہ، بڑے بڑے بہادر اور بڑے بڑے جنگجو صحابہ اس کی امید لگا کر کے بیٹھے نے، شاید آج جھنڈا مینو مل جائے، شاید مینو مل جائے، شاید مینو مل جائے، لیکن جدو صبح ہوئی نا اللہ کے نبی نے ارشاد فرمایا بلاؤ شیر خدا میرے بھائی حضرت علی نو بلا کے لے کے علی نو بلا کے لے کے آؤ۔ سیدنا علی کرم اللہ وجود دستے مبارک دے اندر جھنڈا پکڑایا، رب کائنات نے اس جنگ دی فتح عطا فرما چھوڑی ہے۔ اے جناب اے او ہستی سیدنا علی کرم اللہ وجود روایت بیان فرماندے نے، دیکھو نا جناب کتنی دل پذیر روایت ہے۔ اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے نال تشبیہ رکھن والے امام حسن، تشبیہ رکھن والے امام حسین، حضور علیہ السلام دے سر مبارک تو لے کے پیٹ تک ایک تشبیہ رکھن والا، پیٹ تو لے کے پاؤں تک دوسرا شہزادہ تشبیہ رکھن والا، دونوں شہزادیاں نو کھڑا کر لیا جائے ایویں لگدا ہے جویں اللہ دے نبی دی تصویر ویکھ لئی ہے۔ سیدنا علی کرم اللہ وجہ تو روایت عن علی رضی اللہ تعالی عنہ قال الحسن اشبہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ما بین الصدر الى الرأس۔ اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے صحابی رسول سیدنا علی کرم اللہ وجہ شیر خدا روایت بیان فرماندے نے، ارشاد فرمایا الحسن اشبہ رسول اللہ، میرا حسن اللہ دے نبی دے مشابہ، اور میرا حسن اللہ دے نبی دے نال مشابت رکھن والا، اشبہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ما بین الصدر الی الرأس، سر تو لے کے سینے تک تشبیہ محمد، تشبیہ نبی رکھن والا جناب امام حسن رضی اللہ تعالی عنہ سیدنا علی کرم اللہ وجہ نے اسی روایت دا دوسرا پہلو بیان فرمایا، دوسرا جملہ بیان فرمایا اور ارشاد فرمایا والحسین اشبہ النبی صلی اللہ تعالی علیہ وسلم ما کان اسفل من ذالک، سینے تو لے کے پیرا تک جتنا میرے نبی دا وجود ہے او دے نال مشابت رکھن والا میرا بیٹا حسین ہے۔ سیدنا حسن سر تو لے کے سینے تک اللہ دے نبی دے مشابہ نے، اور سیدنا حسین سینے تو لے کے پاؤں تک اللہ دے نبی دے مشابہ نے۔ صحابہ ارشاد فرماندے نے کہ آقا کریم علیہ السلام دے وصال مبارک تو بعد جدو اسا اللہ دے نبی دا دیدار کرنا ہوئے اس وقت اسا حضرت حسن دی بھی زیارت کر لینے ہاں، حضرت حسین دی بھی زیارت کر لینے ہاں، سانو ایویں لگدا ہے جویں اسا اللہ دے نبی دی زیارت کر لئی، اسا اللہ دے نبی دی زیارت کر لئی۔ اور اے شہزادے امام علی مقام امام حسن اور امام حسین، آقا علیہ السلام نے جس جگہ تے جس مقام تے بھی تذکرہ فرمایا دونوں شہزادیاں دا، دونوں صاحبزادیاں دا اکٹھا ہی تذکرہ فرمایا، حتیٰ کہ ارشاد فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، جنتی نوجوانوں دے سردار میرا حسن بھی ہوئے گا، میرا حسین بھی ہوئے گا، جنتی نوجوانوں دے سردار نے۔ اور اگر آج کوئی آدمی نہ دونوں کے اندر الگ کوئی جدائی کرے
تفریق کرے وہ جناب حسن دا اور رتبہ نہیں جو حسین دا رتبہ ہے. بھئی تو کون ہونا رتبے بتلانے والا؟ رتبہ سمجھنا ہے حسن اور حسین دا. اللہ دے نبی دی حدیث طیبہ نو پڑھو، رب دے کلام نو پڑھو، حضرت حسین بھی سمجھ آ جان گی، حضرت حسن بھی سمجھ آ جان گے. لیکن اگر جناب اسا تاریخ نو دیکھ کر کے فیصلہ کر لئیے اور تاریخ دے اندر طرح طرح کی روایات اور اسرائیلی قسم کی روایات جس کے اندر امام علی مقام امام حسین دے رتبے نو بھی گھٹایا گیا، امام حسن دے رتبے نو بھی کم کیتا گیا، اصحاب دے رتبے نو بھی تھوڑا کیتا گیا، اہل بیت دے رتبے نو بھی کم کیتا گیا. ایسی تاریخ دی سانو ضرورت نہیں ہے. پاؤں دے ٹھوکر دے رکھ کے ایسی تاریخ نو اڑا دیں گے. ہاں اہل بیت دی محبت دا اظہار جس کتاب دے اندر ہوئے گا ساری سرکت ہوئے گی. اور اگر اہل بیت دی محبت نو سمجھنا ہے، اہل بیت نو سمجھنا ہے، اصحاب رسول اللہ نو سمجھنا ہے، پھر سانو اللہ دا قرآن پڑھنا پڑے گا، نبی دا فرمان پڑھنا پڑے گا.